بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں مدثر انجینئر، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل پنجابی منڈا۔ تے اج دا ولاگ سٹارٹ کرنے آں۔ تے جنہاں جنہاں ساڈے دوستاں نے چینل سبسکرائب نہیں کیتا، ساڈے چینل سبسکرائب کر دین۔ فیر اج دا ولاگ سٹارٹ کرنے۔ تے اج جیہڑا کل اسیں کماد چھلیا تے اج اسیں کماد لان لگے آں۔ اورے لے کے آئے نیں ابو ہونی تے اورے مارن ڈئے نیں۔ تے اسیں فیر ٹرالی پا کے لے کے جاواں گے، فیر اسیں کماد لاواں گے۔ تے تہانوں اسیں کماد لان دی ویڈیو وکھانے آں۔ تے کماد جیہڑا سی پی اے نا، اسیں اوہ لان ڈئے آں۔ اوہ نا نکا نکا، چھوٹا چھوٹا، بریک بریک ہوندا تے اوہ ڈنگراں واسطے بڑا مفید ہوندا تے اسیں اوہ اج لان ڈئے۔ تے اورے ابو ہونی لے کے آئے آ تے اورے مارن ڈئے آ۔ تے میں وی جان ڈیا اوتھے تے میں تہانوں وکھانا اورے مارن دی ویڈیو وی تے نالے کماد لانے آں، تہانوں اوہ وی وکھانے آں۔ اسیں اج مارن ڈئے آں اورے، لیاندے نیں پنڈوں، تہانوں مارن ڈئے آں۔ تے 2 کنالاں جگہ، 3 کنالاں، اورے مار کے فیر کماد لانا۔ تے تھوڑے وج گئے تے رہ گئے تھوڑے جیہے، تے مار کے تے فیر اسیں لاواں گے کماد۔ تے تھوڑی جگہ لانی ایتھے۔ پلیٹاں لاگے لان لگے، فریماں لاگے اتے۔ تے اوہ لاگے مونگ پھلی اے پچھلے سال دی، تے اگ پئی فیر۔ ہاں جی، ہن مارن لگے اسیں توے، اوہ توے مارن ڈئے نیں۔ تے اتلے جیہڑے اورے مار آئے اسیں، تے 6 کنالاں چ ہن توے مارنے تے شام نوں اسیں بیجاں گے چری تے ڈھینجن۔ تے اورے مارن ڈئے نیں ابو ہونی، تے توے مارن ڈئے نیں۔ تے ایہہ پرالی پئی اے، پرالی چک کے سائیڈ تے رکھ دتی اے تے 6 کنالاں چ ہن توے مارن گے۔ توے مار کے تے فیر اسیں شام نوں ایتھے بیجاں گے چری تے ڈھینجن بیج داں گے شام نوں اسیں۔ ایہہ وے۔ اسیں لیاندے سی راتی کیلے، نھیرے نال ڈگ پئے سی۔ تے اسیں نا، ایہہ ویکھو، ایہہ نیں ہرے کیلے، ایہناں نوں اسیں پیل لا کے پکاواں گے۔ تے ہن ایہناں نوں لان لگا پیل۔ ایہناں نوں پہلوں نا گچھے لگے ہوندے نیں، ماشاءاللہ پتہ نہیں کنے لگے نیں، اک گچھے چ 12، 13، 14 لونگر بھریا ہویا۔ تے فیر ایہناں نوں انج وڈھاں گے داتری نال، کلے کلے کراں گے، کلے کلے کر کے نا ایہناں نوں داتری نال انج۔ ہاں جی، اسیں شری دے پتے لیاندے نیں، شری دے پتے رکھ کے چھیتی پک جاندے نیں، گرم ہوندے نیں۔ تے اوہناں نوں شری دے پتے رکھ کے پیک کرنے سارے۔ تسی ویکھدے آ ساڈی ساری ویڈیو واچ کرنی۔ بناندے آں۔ ہاں جی، ہن پیکنگ ہو گئی اے ساری تے ہن کر کے تے فیر ایہنوں رکھدے آں گٹو نوں بنھ کے تے فیر تناں چونہاں دناں بعد پک جانے نیں تے فیر آرام سکون نال کھاواں گے۔ ہاں جی، پیکنگ کر کے آ کے تے گرمی بڑی سی، میں نا اندر رکھ آیا، میں کہیا اندر رکھ دتے ہن پک جان گے۔ تے میں آ کے ہن پکھا چلا کے تے ہن میں ایتھے اندر بہہ گیا تے میں کہیا 2 منٹ ساہ لیندے آں تے فیر میں کہیا اٹھ کے تے باہر کم کراں گے تے پانی پونی لاواں گے۔ تے ہن میں اندر رکھ کے تے اوہنوں آ کے نا اندر رکھ آیا، اوس اندر رکھ کے آیا جتھے گرمی اے، جتھے پکھا کوئی نہیں لگا۔ تے اوہ فیر 2-3 دناں چ چھیتی چھیتی پک جاندا۔ ڈبل گٹو کر کے نا میں رکھ آیا اندر، ہن پک جان گے چھیتی۔ تے جدوں پکن گے تہانوں وکھاواں گے فیر کیویں دے پکدے نیں، بالکل جیویں بازاری نہیں ہوندے اونج پکدے نیں۔ تہانوں ساری ویڈیو وکھاواں گے، جدوں پک جان گے نا تہانوں اوہ وی ویڈیو شیئر کراں گے۔ تے تسی ساڈے ولاگ نال جڑے رہنا تے تہانوں ایہہ نویں نویں ویڈیو دیا کراں گے۔ ایہہ ساڈے گھر دے کیلے نیں، گھر دے بوٹے لگے، گھروں ای سلاہ کے گھر پکا کے گھر کھائی دا۔ پورا گٹو ماشاءاللہ تے رکھ آیا بھر کے میں۔ تے تہانوں میں وکھاواں گا جدوں پکن گے۔ تے تسی میرے ولاگ نال جڑے رہنا تے سارے دن دا تسی ولاگ ویکھدے رہنا، ٹھیک اے۔ ہاں جی، ہن آیا جی میں پٹھے وڈھن۔ پٹھے تھوڑے سی نا صبح، تے ایس کر کے میں کہیا تے پٹھے وڈھ لیاواں۔ دو بوچ وڈھاں گا پٹھیاں دے، دو بوچ، اک آہ وڈھاں گا تے اک وڈھاں گا اوہ۔ تے ایہہ وڈھ کے لے کے جاواں گا تے ایہناں نوں فیر کتراں گا تے فیر پانے آں ڈنگراں نوں، کیونکہ صبح شٹالا نہیں لیا ہویا تے ایس کر کے اج ایہنوں وڈھاں گا باجرا۔ باجرا وڈھ کے لے کے جاواں گے، تہانوں وڈھ کے وکھانے آں۔ مطلب دو بوٹے وڈھاں گے، اک آہ بوٹا تے اک اوہ بوٹا وڈھ کے تے لے کے جاواں گے تے ویکھنے کنے کو اج پٹھے ہوندے نیں۔ تے دو بوٹے وڈھاں گا میں تے پٹھے وڈھن لگا تے وڈھ کے تہانوں وکھانا۔ ہاں جی، ایہہ جیہڑا نا، ایہہ داتری نال سوکھا ای وڈھیا جاندا آ۔ ویکھ، انج داتری نال وڈھ کے تے جیہڑا نا، انج بندہ داتری نال چھیتی چھیتی وڈھ لیندا۔ ایہہ ویکھ۔ ہاں جی، دو بوٹے وڈھے نیں صرف، اک اوہ تے اک ایہہ، تے چنگے ہو گئے نیں۔ مثلاً پنڈ اک ہو گئی تے آہ ویکھو باجرا ویکھو چنگا موٹا۔ ایہہ تہانوں وی مشورہ دیواں گے کہ تسی ایہہ لاؤ۔ ایہہ 12 سال واسطے ہوندا چنگا موٹا موٹا۔ اک پنڈ چنگی ہو گئی اے دو بوٹے وڈھن نال۔ تے ہے تے سارا کھلوتا اے۔ ویکھو، ایہہ دیسی باجرا، ایہہ فارمی باجرا، ایہہ 12 سال ہوندا رہندا، وڈھی جاؤ تے پائی جاؤ ڈنگراں نوں جیویں مرضی۔ ایہہ ویکھو، چنگے چنگے وڈے وڈے بوٹے تے ویٹلا لایا، سنگنا رکھ لایا ہوئے نا، تے بندہ وڈھی جاندا تے پائی جاندا ڈنگراں نوں۔ ایہہ ویکھو باجرا، ایہہ سارا باجرا ای۔ وچ ایہدا نکا نکا سی لایا، ایہہ فیر لایا سی، ایہہ سڑ گیا سی تے ہن ماشاءاللہ ہن صحیح اے، ویکھو۔ تے فارمی باجرا، جیہڑے جیہڑے لوکاں نے ڈنگر رکھے آ نا، اوہ ایہہ والا باجرا استعمال کرن، ایہہ والا، تے ایہہ بیجن تے ڈنگراں نوں پان جیویں مرضی۔ پر دوسرے پٹھے بیجن دی لوڑ ای کوئی نہیں ہے۔ ایہہ سردیاں گرمیاں ایہہ ویکھو چلدا، ایہہ ویکھو باجرا سردیاں گرمیاں چلدا، جیویں مرضی پاوو ایہنوں۔ ایتھے جیہڑا نا اسیں پچھلے سال مونگ پھلی لائی سی تے ایس سال جیہڑی نا فیر اپنے آپ اگ پئی اے ویکھو۔ تے پچھلے سال صرف لائی اسیں، بی لایا سی تے تھلے چگی نہیں سی گئی ساڈے کولوں۔ ایس سال فیر ویکھ لو مونگ پھلی نا، ایہہ ساری اگی کھلوتی اے ویکھو، ایہہ ویکھو، ایہہ ساری مونگ پھلی اگی کھلوتی اے۔ تے ایس سال سانوں بیجنی نہیں پینی اے۔ ویکھو ساری مونگ پھلی اگی کھلوتی اے، اسیں وچ ہن بت بُت پٹ دیواں گے تے وچ وچ ساری مونگ پھلی جیہڑی اے نا، ایہہ ساڈی ہن ہو جائے گی۔ تے پچھلے سال ساڈے کول چگی نہیں سی گئی تے ایس واری ویکھ لو مونگ پھلی جیہڑی اے نا اپنے آپ ہو گئی اے ویکھو۔ تے ہن بھائی اسیں لان لگے کماد، ساڈے کول کھلوتی اے ٹرالی کھلوتی اے اوہ والی۔ تے اسیں ایہہ کھیلا کڈھیاں، صبح تہانوں وکھایا ہوئے گا۔ تے اسیں ہن کماد لان لگے آں تے کماد لانے آں۔ تے جیہڑا نا موسم جیہڑا نا ٹھنڈا ہو گیا، 4 وج کے 44 منٹ ہو گئے نیں تے ایہہ کماد کھلوتا۔ اگے میں ایتھوں وڈھ کے لے گیا، کتریا تے ماشاءاللہ ڈنگراں نے پایا، اوہناں نے بڑا کھادا۔ تے ہن اسیں بھائی لان لگے کماد، تے ویڈیو جیہڑی نا مکمل واچ کریو تے تہانوں کماد لان دی ویڈیو وکھانے۔ ایہہ ٹرالی لیا کے اسیں کھلار دتی اے تے اسیں ایتھے لان لگے ہن۔ تے لا لا کے ایتھے لائی جاواں گے۔ ویڈیو بنان والا وی میں کلا واں تے فیر کم کرن والا وی، مثلاً کوئی ویڈیو بنان والا نہیں ہیگا، تے ایس کر کے میں پہلے تہانوں ویڈیو چ وکھا دینا۔ اسیں کماد کھلاریا ٹرالی، ایہہ اسیں اورے کڈھے نیں، ایہہ سارے 3 کنالاں جگہ تے 2 کنالاں جگہ پتہ نہیں کنی۔ تے اسیں ایتھے لان لگے کماد، ایہہ ڈنگراں واسطے کماد اے، سی پی کماد بریک بریک، تے اسیں ایہہ لاواں گے تے لا کے تے فیر اسیں اتے کھاد پا کے تے اتے پانی لا داں گے۔ تے موسم جیہڑا نا شام ہو گئی اے تے بدل بنے نیں تھوڑے تھوڑے۔ تے جیہڑا نا موسم، جیہڑا سورج غروب ہو گیا، ٹیوب ویل ساڈا بند ہو گیا تے اسیں کہیا چلو کماد لا لئیے۔ ساڈے ہمسائے دا وی ٹیوب ویل بند ہو گیا، ویکھ سکدے او۔ تے ایہہ ساڈی پیلی اے، ایہہ توری ساڈی اسیں سیل کر دتی۔ صبح بندے آئے سن تے اسیں اوہناں نوں سیل کر دتی اے۔ تے جیہڑا نا ہن اسیں کماد لان لگے آں۔ تسی میری مکمل ویڈیو واچ کریا کرو، تہانوں میں روز دی نویں نویں تکنیک دسیا کراں گا۔ تے ایہہ جیہڑا کماد اے نا، ایہہ سارے تسی لا سکدے او، ایہہ جیہڑا مرضی لا سکدا اے، ایہناں نوں کوئی کھاد نہیں، کوئی شے نہیں۔ لاؤ تے بس پانی لاؤ تے ڈنگراں نوں پاؤ۔ تے نہ بی لان the tension بعد چ، نہ کوئی دوبارہ پٹھے بیجن the tension, نہ کوئی جوار بیجن the tension. تے ایہنوں بیجو تے 12 سال سکون نال لنگھاؤ۔ ایہہ جیہڑا کماد۔ ہاں جی جی، کماد لاہ لیا سی، کچھ ایہہ پیا، کچھ ایہہ پیا، لاہ کے تھلے سٹ دتا۔ تے ہن اسی لان لگے آں تے اوہ ابو ہونی واہن ڈئے نیں تے اسی ہن کماد لاہواں گے۔ ایہہ ویکھو، ادھا ٹرالی چ پیا تے ادھا لاہ کے جیہڑا نا تھلے سٹ دتا میں، ایہہ ویکھو۔ تے ہن کیلاں کڈھیاں نیں تے لان تے ہن لاہنا شروع کر دینے کماد۔ تے وی ساری ساڈی پیلی اے، اوہ تھلے وی ساڈی پیلی اے۔ ایہہ ساڈا سولر لگا تے ایہہ سارا نظام اے۔ تے ہن کماد شروع کریے لاہنا، ایہہ پیا تے لاہیے ہن۔ ہن اسی لان لگے کماد، ایہہ پیا تے ایہہ لاہنا شروع کر دتا ہن تورو تور۔ انج لاہی دا۔ ہاں جی جی، میں لے کے آندا ہن پٹھے وڈھ کے تے شام پے گئی اے، تقریباً 7 وج گئے نیں۔ تے ریڑھی پٹھے دی وڈھی، کماد لاہ کے تے آ کے ہن پٹھے وڈھن ڈئے آں۔ پٹھے وڈھ کے لے کے آیا تے اوہ مبشر ویکھ سکدے بی کھلارن ڈیا ڈھینجاں تے جوار دا۔ صبح اسی پیلی واہواں گے۔ تے ساڈی ایتھے ویڈیو ہوندی اینڈ۔ جے ویڈیو ساڈی چنگی لگی تے چینل نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، بیل آئیکن دبا دیو۔ اوکے، اللہ حافظ۔